لا إله إلا الله لا إله. آ منڈیاں دیاں کٹنا ویکھو نا ذرا، انہاں دے سراں تے سوراں ورگے وال کھلوتے نے، سور دے وال کھلوتے ہوندے نے، کئیاں انی کو پوچھ رکھی جویں کھوتے دی پوچھل ہوندی ہے۔ اوئے ہسن والی گل نہیں، بے حداں تے او اج اللہ تو ڈرو، میرے مصطفیٰ نو قیامت نو کی جواب دو گے؟ کہ آقا سی تیری امت چ رہ کے تیرے دین دا تماشا کھڑا کیتا سی، تیرے نبی دے یاراں نے تے سولی تے چڑھ کے اسلام دی کانڈری لگن دیتی، حسین نے کربلا چ جا کے اسلام دی کانڈری لگن دیتی، اپنی بہنوں نو کیا پردے چ رہنا کتے قیامت نو کوئی یہ نہ کہے فاطمہ دی تھی کربلا چ بے پردہ ویکھی سی۔ اے شریعت ہے، تیرے لاگو اسلام نہیں لنگیا تو انہاں میں مسلمان ہے۔ نعرے جنہیں مرضی مروا لو، جی ٹی روڈ بلاک کروا لو، انہاں کو جنہیں مرضی نعرے مروا لو، جی عاشق رسول نے، انہاں نے اللہ عاشق دے گھر دے اندر کدی ویڈیو نہیں بندی، سچے نبی دے غلام دے گھر دے اندر اودی بیٹی دا ہاتھ غیر محرم مولوی نہیں ویکھدا، نکاح پڑھاون جاوے غیر محرم مولوی کول نہیں بیٹھدا، سچے غلام دے لانگے نبی پاک دے گھر دی خادم دے گھر دے اندر ویڈیو فلماں نہیں بندیاں، ڈھولکیاں نہیں وجدیاں، واجے نہیں وجدے، اللہ دیاں حداں دیاں نا پروانیاں نہیں ہوندیاں، پر ویکھو نا انہاں نے اللہ وانہ لہراج پنڈ دے مسجد دے مولوی نو ہی اللہ پاک دے دربار چ جواب دینا پینا ہے۔ میرا پنڈ دے وچ دائی تے مولوی تو کوئی شے نہیں چھپی ہوندی، مولوی وی پنڈ دا پیتی ہوندا ہے، اپنے اجڑ دا سب نو پتہ ہوندا ہے، مولوی نو پتہ ہے اس بندے نے پتراں تیاں دا حق ماریا ہے، اے پھر وی دعا والے ہاتھ لے کے بیٹھا ہوندا ہے، اللہ اینو بخشی۔ مولوی نو سب پتہ ہوندا ہے، صرف پتہ نہ اندر مال جانا ہے، صرف ٹیڈ پلا ہے۔ اللہ وارث شاہ نے لکھا ہے، انہاں قاضیاں دا دین تے ایمان روٹیاں، چھوڑا ڈولن کناں نال چگ چگ کھان بوٹیاں، اتوں شرح دے پابند وچوں نجتاں کھوٹیاں۔ اے پیر وارث شاہ نے لکھا، میں تو نہیں لکھا، پیر وارث شاہ نے لکھا ہے، بابا بلہ کسوری بولیا، بلے شاہ صاحب فرماندے نے بلے نو لوکی متی دیون تے جا وچ مسیتی، او وچ مسیتاں کچھ نہیں لبدا جے دلوں نماز نہ نیتی، تے بارو پاک ہویا کی بلا جے دلوں نہ گئی پلیتی۔ اس نماز دا کی فائدہ جڑی پڑھ کے بھی رفری کرنی؟ مولوی نو چاہیے ممبر رسول تے گج وج کے باز کرے، پاوے کوئی باپا ہے، پاوے کوئی چودھری ہے، پاوے کوئی ممبر ہے، پاوے کوئی مسجد دا صدر ہے، دین بیان کرے، شریعت کھل کے بیان کرے، مسیت والے کٹن گے تے گیا تینوں چور لے جان۔